اور ان تو بعد مبلغ اسلام جناب علامہ عزت اماب جناب سید شمشیر سین کاظمی پہاڑ پر لیا ذکر محمد آل محمد بیان کرسن آل محمد ذات مل کے سب درود پڑھو سلام یا حسین یا حسین دعا برائے تنزیل نور امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزقتہم وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المومنین بحق اخیک الحسین یا ابل فضل العباس علیہ الصلات والسلام نزیلو کا ہے سو متجاہت رکابی وزیف کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم و ساحل مخرجہم معبود نے بھی خود درود والی عبادت فرما کے ایمان والے انو درود پڑھن دا حکم دیتا ہے ایمان والے صلوات اللہم صلی علی محمد و آل محمد مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دے بلندی یا درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی غرض نال باب الحوائج خاندان تے اچھی صلوات صلی علی محمد و آل محمد حضرت ولی العصر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دے ظہور پاک تاجیل دی خاطر واجباً صلوات تلاوت صلی علی محمد و آل محمد واجل فرجہم و ساحل مخرجہم بسم اللہ الرحمن الرحیم لا یکلف اللہ نفسا الا وسعہا صلوات باواز براہ صلی علی محمد و آل محمد واجل فرجہم و ساحل مخرجہم عزت مآب سادات غیر سادات اپنی مجلس پاک دے آغاز یعنی سرنامہ کلام تے میں کلام الہی جو بڑی معروف اور مختصر جی آیہ مجیدہ تلاوت کیتی ہے مجلس پڑھن والا کوئی عالم دین ہوئے وائز خطیب ہوئے کوئی مولا دا مدا خان ہوئے کوئی ذاکر شاعر ہوئے یا میرے جیسا کوئی فقط مولا دا نام لیوا ہوئے عنوان مجلس ہوندہ ہے یا اللہ دا قرآن یا چودہ دا فرمان اور مذہب جعفریہ دی حقیقی تصویر ہے یا لبے گا اللہ دے قرآن اچھ یا چودہ دے فرمان اچھ یعنی میں آیت تلاوت کی تھی ادھا مفہوم میں ہے اس سے دے زمن جو حکم دی بیٹا تعمیل اچھ میں فضائل اور مصحب دی جامع اور مختصر دی حاضری اور طالب دعا اللہ فرما رہے ہیں میں کسے نو اتنی تکلیف نہیں دیندا جتنی اس سے برداشت دی وسعت نہ ہوئی یعنی مکلف تو ہمنے حکم قرآن دے قرآن نو منن والے بھائی ہم تکلیف اچ آمنے مگر عادل حقیقی دا پیمانہ عادل بنال ہے بندے تے تکلیف اتنی آنی ہے جتنی اس سے برداشت کرن دی ہمت ہے اید متصل حجت خدا دی ایک حدیث پاک ہے میرے بادشاہ فرما رہے ہیں نہ دنیا دار الابتلا
حکم معصوم ہے مومن واسطے یہ دنیا امتحان دا گھر ہے. ایک نتیجہ پہلی سطر دے بعد میں حوالے کراں. حدیث کیا ہے جی؟ مومن کے لیے دنیا امتحان کا گھر ہے. یہ دا مطلب ہے جی امتحان آندا ہے او مومن ہے، جنوں کچھ نہیں آندا او مومن نہیں. بڑی مہربانی داد نارے تو بیٹا ماورا ہو کے وہ گلاں بھائی جان پیچھے چھڑ کے میں ایک دو باتاں حوالے کرن لگا. آزمائش دا معیار کیا ہے؟ آزمایا کس نو جاندا ہے؟ لئیے چوں بکھر چوں سرگودے چوں سفر کر کے چنیوٹ بھوانے آن والا پانی بھی اس کول منگسی جی دے نال کوئی تعلق ہے؟ آزمائش ہے نا. بھوک لگ گئی تو کھانا اس تو منگنا ہے جی دے نال نسبتاً گہرا تعلق ہے. سن بیٹا رات دا قیام پہ گیا، مسافر لمبا ہی، واپسی دا وقت نہ آئی، تواڈے وطن تے آ کے انہوں رات آ گئی. اس پوری تحصیل بوہن چ لبنا ہے وہ گھر جہدے نال اتنا تعلق ہوئے جو میں اکھاں میں رات رہنا ہے. نسبتاً بھاری آزمائش. پھر بھائی جان پانی، قیام، کھانا، رات میں مان ٹکے صبح اٹھے میزبان ناشتہ بھی کراوے تے پھر آ کے من لگدا ہے تیرے کول واپسی دا کرایہ نہیں، تم جو لے آئے خرچ کر بیٹھے ہیں یہ بھی لے لے، تے پھر وکرا بلا کے آکھے قیام تے کیتا تیرا گھر آئی تو آم تے کھادا، تم اللہ دی رحمت ہے میرا مہمان ہے تیرا حق آئی، صبح ناشتہ کیتا ہی اے ذات راہ پوچھنا بھی میرے تے شرن لازم آئی، جو میں پوچھا مہمان کو لے تے کوئی ہور بھی حکم ہوئے تو میں حاضر ہاں. اس پوری تحصیل اس مسافر نو وہ بندہ پیارا لگ سی جڑا ساریاں آزمائشاں پوریاں کر کے تے پھر رکھے کوئی ہور بھی ہے تو دس میں حاضر ہاں، میں چیلنج نالا درا نا اللہ نو اتنا پیارا کوئی نبی بھی نہیں جتنا پیارا حسین ہے. اے بڑی مہربانی. توحید دا کسے نال بسم اللہ کراں، کسے نال اتنا پیار نہیں جتنا حسین نال ہے. کیوں؟ اللہ مبتلا تو انبیاء نو بھی کیتا ہے، گھبرا تو نہیں گئے، ابتلا انبیاء تے بھی ہیں مگر نبی آکھ دے رہن بس، گھبرائے تو نہیں بیٹھے. بھائی ہجرے چ حضرت آدم آکھے بس، ہمارے چ حضرت نوح آکھے بس، مچھلی دے پیٹ چ حضرت یونس آکھے بس، امتحان چ حضرت ایوب جیسے صابر نبی آکھے میرا اللہ بس، نبی آدھے رہن بس، اللہ آدھے رہن، امتحان اتنا جتنی برداشت مخلوق ہو کے واحد حسین ہے جائے اللہ نو کربلا کے میرا اللہ کچھ اور بھی مانگ میں حاضر ہوں. بڑی مہربانی بھائی. یا علی بکھر گئی ہوتی اسے بچا گیا سجدہ شبیر کا کرنا بھی مارا سب سے پہلے مر گئی ہوتی. یا مخلوق ہو کے جائیں خالق اللہ کو ہر کسے منگے ہیں نا، اللہ کو منگن والی ساری مخلوق آئی، پوری مخلوق کے جو واحد حسین ان. بڑی مہربانی جنہاں خالق نو آکھے میرا اللہ کچھ منگو میں حاضر ہوں. ساڈی کہندی ہے ذاتی توزیع المسائل، گھبرا تو نہیں گئے، ایک اپنی وکری توزیع المسائل. ابتلا تے بات ہے، پتہ نہیں کتنی مجالس پڑھدا ایک بھی پوری تقریر نہیں، کیونکہ میں پڑھنا ہی ملک صاحب دے بعد، پھر وہ بخاری صاحب آ گئے تو میں ڈیوٹیاں بھی دو باقی ان سفر بھی کرنے تے وعدہ وفائی بھی ہو گئی، زیارت بھی ہو گئی تے حاضری بھی مناسب وقت مکمل ہو جائے. لمبی تقریر نہیں بھائی جان، نتیجہ دین لگا. مسئلہ ہی ساڈی تقسیم بخاری صاحب گل پہ کر دیں نا، اسی وکھرے وکھرے کیوں ہو گئے؟ وکھرے اس واسطے ہو گئے بھی اتھو عقیدہ پڑھیا نہیں گیا، عقیدہ بنایا گیا ہے. جڑا عقیدہ محمد والے محمد دیتا ہی نا، ساڈا کام ہی انہوں پڑھنا. پھر جیسے جیسے بھائی جی ذہن
انہیں اپنے ذہن مطابق مرضی دے عقیدے بنا کے لوگوں تے مسلط کر دیتے، قوم تفریق ہو گئی۔ وگرنہ مالک دی قسمیں اول تو لے کے حضرت قائم تک نہ 14 دی شان وچ کوئی فرق ہے نہ فرمان وچ کوئی فرق ہے۔ تفریق تو بھائی جان اتھے سجدی آئی نا، جنہ دے اماموں کو نماز دی حالت دا فیصلہ نہیں ہویا اب نماز پڑھ دیں کھلومنا کیویں، انجی ہے نا، کسی آکے پیر کھلے رکھو تے ہاتھ اتھے بنو، کسی آکے تھوڑ جے تلے بنو، کسی آکے تھوڑ جے ہور تلے بنو، او تو وکری وکری پڑھیں تا بندا امامہ دے فرمان جو وکرے نا۔ جی جی جی، تے یا تے میں دسو بھائی امیر المومنین تو لے کے مالک پاک تک حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم تک یا تے کسے دی نماز وچ فرق ہے، کسے دے قول وچ فرق ہے، کسے دے شان وچ فرق ہے، کسے دے فرمان وچ فرق ہے، تو پھر تفریق بن فرق تو تفریق ہوندی ہے، جے فرق کوئی نہیں پھر تفریق کیسی؟ اچھا پھر اپنی اپنی سوچاں ایمان سمجھ لینا، اپنے تخیل نو دین سمجھ لینا، جبکہ شیعہ مذہب وچ قیاس حرام ہے، گھبرا تو نہیں گئے؟ مک گئی میرے اسے دی تمہید، نتیجہ پیا پڑھدا، ایک گھر وچ ایک بندہ بیمار ہی ہو گیا ٹالی تو بھانے دوائی لون، او بھائی جی اجے ہسپتال دوائی لے کے آندا پیا، اسے گھر دا دوسرا فرد دلیل ہو گیا، اگلے دن انہاں دی فصل دا نقصان ہو گیا، کوئی چار دن گزرے ٹریکٹر خراب ہو گیا، کوئی سواری دا حادثہ ہو گیا، کوئی مالی نقصان ہو گیا، اساں پھر چاچا جی وکھرا بنے ڈیرے تے، تو اساں آکھنے بھائی کسے پکڑے چ آ گئی، ایک مریض ہوندا او دوائی لے اندن، دوجا بیمار ہے او ٹھیک ہوندا ہے نقصان ہو بندے، او فصل سڑ گئی، او ٹریکٹر خراب، اے کسے پکڑے چے، جبکہ معصوم دی حدیث پڑھو تو تانوں پتہ لگے پکڑے چو نہیں جیڑا بیمار ہے، پکڑے چو ہے جنوں کچھ نہیں ہوندا۔ بھائی بڑی مہربانی، عادت بناؤ نا ایسی تقاریر تے داد دیون دی، پھر اسی پڑھیے، پکڑے چ گلفام جی ہوئے جنوں کچھ نہیں ہوندا، جیڑا پکڑ وچ ازمایا ویندا پیارے نو، ایہی تو میری مجلس، ازمائش ہے پیارے تھی، جیڑا بیمار ہے او اللہ دا پیارا ہے، ایک دن بندے نو بخار ہو جاوے نا جی، ایک دن او دا اثر رہندا ہے بدن 40 دہاڑے، چھویں بادشاہ دی حدیث ہے ایک دن دے بخار دی وجہ تو 40 دن بدن وچ اثر رہندا ہے، تے جب تک جسم وچ اثر رہے مومن دے گناہ معاف ہوندے رہن۔ چلو ایک اور حدیث پڑھیے، پھر معصوم فرما رہے ہیں کوئی 40 روز ایسا نہیں جس دے اندر مومن ایمان دی پختگی پرکھن واسطے ازمایا نہ جاوے، ہر 40 دن دے اندر مومن ازمائش وچ مبتلا کیتا ویندا ہے، تے جنوں کچھ نہ ہوئے اللہ تو معافی منگے، مت سمجھو میں شاعر دا شعر پڑھے، میں معصوم دی حدیث پڑھی ہے، جنوں کچھ نہ ہوئے نہ زوم وچ نہ رہے بڑی صحت ہے میری، نہ میرا کدی پیسہ کھڑاتا ہے، نہ میرا کدی کوئی نقصان ہو جائے، نہ میری فصل نوں بیماری لگدی ہے، نہ میں کدی سر وچ پیڑ چڑھیے، او اللہ تو معافی منگے، میں اللہ دی یاد وچ کوئی نہ، میں اللہ اپنے آپ تو دور کر چھوڑی آئے۔ معصوم فرما ہاں علاج کراونا سنت ہے، ایک منٹ میں پڑھن دے، نتیجہ دے لواں پھر تسی پڑھ لونا، میں پھر پیادا جی، معصوم فرما رہے ہیں علاج کرانا سنت ہے، دعا منگنا لازم ہے، مگر مومن نو بیماری دے اجر دا پتہ لگ جاوے او صحت دی دعا ہی نہ منگے۔ بڑی مہربانی جی، بسم اللہ، یہ حقیقت نے، اگر مومن نو پتہ ہوئے جو میں بیمار، میں آکھے دوائی لونا بھی سنت ہے، سارے مفتی نہ بنے کرو، معصوم آکھے دوائی لئی کرو، دعا منگی کرو، مگر مومن نو بیماری دا اجر تان آئے دسیں دے جو نو پتہ لگ ونجے او صحت منگے نہیں، ہون گل دی سمجھ آئی ہے؟ چل پھر اگاں چلیے، گھبرا تو نہیں گئے، ازمائش اللہ دا پیار ہے، دکھاں چ الحمدللہ آکھن والے اللہ دے پیارے، گھبرائے تو نہیں بیٹھے،
اوکھی تقریر آئی حکمائی میں شروع کر کھلا مکا لے جی. اللہ نبی ازمائل، اللہ ولی ازمائل، اللہ نیک سیرت مومن دی ازمائش کر دین. جیڑا ازمائش جتنا ثابت قدم اتنا اللہ دے ڈھیر قریب. نبی آدھے رہن باس حسین آکھے حال میں مزید، جد انبیاء حضرت ابراہیم دا امتحان، ایک عشرے دیاں مجلسن لگ دیاں جو پڑھیا جائے اللہ کتنا ازمائے اپنے خلیل نو. حضرت ابراہیم نو اللہ نے کتنا ازمائے، لمبی ازمائش. اچھا میں بچیاں نو سمجھانا ستے نہ دی بھائی جان، اے جڑی حضرت امام حسین علیہ السلام دی اس یونیورسٹی دی نرسری کلاس ہے، انہاں نو سمجھان واسطے آدم بھی پہلا پرائمری دا امتحان سوکھا، ڈگری چھوٹی، پھر بندہ ٹر گیا ہائی سکول، میٹرک دا امتحان نسبتاً مشکل، ڈگری تھوڑی جی مہربانی، پھر اگوں جی بی اے کرو، بی اے دا امتحان مشکل، ڈگری میٹرک نالو اچھی، ماسٹرز، ایم فل، پی ایچ ڈی، پوسٹ ڈاکٹریٹ، جتنی وڈی ڈگری لینی ہوئے دنیا دے مکتب وچ بھی اتنا مشکل امتحان دیونا پوندا ہے، تے او ہے مکتب توحید. بھائی کیا بات، تے جتنا بلند مقام چاہیدا ہے. مہربانی بھائی جان، یا علی علیہ الصلوۃ والسلام، جتنا بلند مقام چاہیدا ہے اتنا مشکل امتحان دیونا پوش. ابراہیم دا بڑا طویل امتحان ہے، چونکہ اللہ دے خلیل ہیں، دوست ہیں، اللہ ڈگریاں بڑیاں دیتیاں، نظر بڑے دیتے ہیں، امتحان بھی پہلا امتحان، پورے 99 سال اولاد کوئی نہیں، 100 جو ایک سال کم ظاہری عمر ہو گئی، نبی دی اولاد کوئی نہیں. نبی بھائی جی پریشان نہیں ہوئے، ویر جی نبی یہ نہیں آکھیا میرا اللہ تھک پیاں ضعیف ہو گیا مکانا، نبی شکر کرتے رہے، دعا منگتے رہے، 99 سال دی عمر چلا پتر دیتے. اللہ کہتے ہیں صبر کیتا ہے، تیرا پتر معصوم بھی ہے نبی بھی ہے. واہ بھائی واہ، واہ بھائی واہ. پھر اللہ کے اگری ڈگری چاہی دیئے تو امتحان ودھیسا، مالک ودھاؤ، ایو پیارا پتر بیوی سمیت دو پہاڑیاں چھوڑ کے آؤ صفا مروا. اچھا اس ویلے کعبہ بنیا کوئی نہیں، مکہ آبادی کوئی نہیں، جنگل دیاں دو پہاڑیاں، پیارا پتر تے نبی دی غیرت. اللہ کے چھوڑا نبی نہیں، آکھے میرا اللہ کیوں، نبی چھوڑ کے آگے پانی دا زم زم دا معجزہ، نبی دیاں ایڑیاں مارنیاں، ماں دا دوڑنا، اللہ کے نبی دی ماں تے نبی دا کام قیامت تائیں ہادیاں نو کرنا پوسی، نبی دی اما دی سنت تے دو پہاڑیاں جو بجنا پوسی، نبی دے پیراں دے معجزے والا پانی معجزے دے منکر نو بھی پیونا پوسی. بھائی واہ بیٹا، مائک کھولنا، مائک آباد و شاد رو زندہ جیو پہ. پھر جنگل جو واپس آ گئے، اگلا درجہ مل گیا. ٹھیک بات ہے، وکری مجلس ہے جو تسی جدے میرا دماغ لے جانا چاہ رہے ہو، میں کدی پھر سنا دس، آج میرا موضوع مختلف ہے، میں بات نتیجے تے جانا چاہ رہے. اس امتحان جو نبی کامیاب، اگلی ڈگری مل گئی، کالا انی جائلو کالا انہا سے امامت علی ڈگری، سارے پرچیاں جو پاس ہو کے مل لیے. نبی پہلے ہن، کیا بات ہے، رسول پہلے ہن، صاحب امت ہن، صاحب کلمہ ہن، صاحب شریعت ہن، قرآن پیا دے، روایت نہیں آیت پیا دی. فاطمہ ہننا کالا انی جائلو کالا انہا سے امامہ، تدا اللہ ابراہیم نو مبتلا کیتا نا، تے او سارا پرچہ حل کیتا ہے، اللہ کیا جاتا ہے میں لوگاں دا امام بڑا چھوڑے. بھائی آباد رو، میں بسم اللہ کروں. اگلا امتحان تھوڑا مزید مشکل، او پتر جیڑا ضعیفی ہے چھ، اے تواڈی ساڈی نا دریا دے اور پرن دی بولی چھ، آدھے نا بھی پچھلے پارے دی وائی، میں کراچی تنا کھلا پڑ دا پچھے ہی وائی، پچھلے پارے دی اولاد، ضعیفی، چٹا سر، چھوٹا جیا پتر، تے نبی خواب ڈٹھا ہے، میں زبا کیتا ہے. اب پتر کو لاگے
انی ارا فی المنام ان ازبوک، بھائی ویکھو میں میری بالکل مجلس تمام ہے، نگاہ میرے تے رکھنی، صلوات بھی پڑھنی ہے سیدات دے استقبال واسطے سارے ہاں، بسم اللہ سید، بسم اللہ مرشد، ادائی خاندان جگہت پیارا نام، جناب پیر سید شفقت عباس شاہ بخاری، مالک بخش سلامت رکھے، احباب پہلے تو بھی موجود، اور جلدی نال بات نتیجے تے لے جا، بھائی دو پرچے، ضعیفی تک اولاد نہیں، نبی پاس ڈگری مل گئی، بیٹا تے زوجہ جنگل ہی چھوڑیا، امتحان جو کامیاب، اگلا درجہ مل گیا، ہوں میں اگے دس گیا، جتنی بلی ڈگری چاہی دی اتنا مشکل امتحان دےونا پوسی، پریشان ہو گئے ہو، جتنی بڑی ڈگری درکار ہے بابا جی اتنا مشکل امتحان دےونا پوسی، اب امامت دے درجے تے پہنچن تو پہلے اللہ خواب وچ وکھائے پتر دی زبا، نبی بیٹے کو لا گئے، انی ارا فی المنام ان ازبہک، بیٹا میں خواب وکھے، میں تو انزبا کیتا ہے، پتر بھی نبی معصوم ہے، بحث نہیں کی تھی، پیر شفقت شاہ جی پتر نہیں آ گیا، الہام کوئی نہیں ہویا، وہی نہیں آئی، عرش تو رکا نہیں آیا، جبرائیل نہیں پہنچیا، سیر جی کا قرآن بھی پڑھتا، سیر جی کہے پتر پیا دے یا ابا تے فال مات عمر، بابا کام کرو جی دا تو نام رہے، یعنی پیو پتر دی گفتگو ثابت کیتا ہے نبی دا خواب خواب نہیں اللہ دا امر ہوندا ہے، آباد رہو، دو انبیاء دی گفتگو پہ ہی دس دیئے، نبی دا خواب خواب نہیں امر توحید ہے، نبی بیٹے نو گھر لین ماں نو آکے لباس پواؤ، خود ذبح دی تیاری کر لی، ایک باریک جیا اشارہ تے نتیجہ، تیاری ذبح دی کی کیتی، رسی چاہی، کپڑا چاہیا، چھری چاہی، رسی ہاتھ پیر بنن واسطے، کپڑا اکھی بنن واسطے، چھری بابا جی ذبح واسطے، اب فطرتن اللہ تعالی نصیب کرے صاحب اولاد چھوٹا جیا پتر ہوئے، بندہ گھر جا کے ماں نو آکھے بچہ تیار کر، ماں پوچھنے میں کدے لے ویسے، تیاری کریں دے اسماعیل دی ماں پوچھے میرا پتر کتھے لے جاونا نے، اب نبی بھی ہے معصوم بھی ہے، جس وجنے انہو کانا صدیقا نبیا، وہ وعدے دا سچا بھی ہے، نالے معصوم تے جھوٹ دا شائبہ نہیں، لو میرا وطن میرا علاقہ سیدھا دا سیندے نا، میں ذبح کرن ونجنا ہے تو ماں ونجن نہیں دین دی، جی کائی اور گال کرن دین تو او صداقت تے حرف آندا ہے، کیا کہنے حضرت ابراہیم دا لقب ہے خلیل اللہ، اللہ کا دوست، ماں کے میرا پتر کی دل ہے ونجنا نے مسکرا کیا دن دوست نو ملا منا ہے، واہ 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 واہ، تواڈی سمجھ نو سلام ہے، اب بابا جی صداقت تے بھی حرف نہیں آیا، ماں دا صبر بھی نہیں ازمایا، چونکہ ازمائش نبی دی آئی، لے کے آ گئے پتر دے ہاتھ پیر بن لے، اکھاں تے پٹی، چھری رکھ لی، اور اس علاقے والے اتنی چھری دبا لی جو نشان بن گیا، پیر سائی نشان اس ویلے بندا ہے آلے دا جدو جلد کٹ جاوے، جلد کٹ سی پھر نشان بن سی، یہ دیاں ڈھیر ساریاں تے ہوندیاں، ہک بیک تے کٹ جائے تو کم از کم نشان بن دے، پھر اس جگہ تے گوشت کم میں، یہ سامنے گردن تے گوشت کم میں، رگاں زیادن، صرف جلد جلد تلے رگن، اے ادھا منٹ لین دی وجہ یہ آئی، سائنس نہیں پڑھاونی، جلد کٹی گئی ہے گون رگ کٹی دیاں ٹائم کتنا لگنا ہے، بولو جلد کٹی گئی، بابا جی اگے رگ ہے، رگ تے چھری چل دی ہے، پتر زبا ہے سیکنڈ تو ہی تھوڑا وقت لگے تے پتر زبا ہوندا ہے تے چھری رک گئی، اب اے ممکن نہیں ہوئے، اولی الامر دے ہاتھ چ، صاحب شریعت دے ہاتھ چ، بے جان لوا تے از خود رک جائے، آپ پہ نہیں رکی کہیں رکوائی، چھری از خود نہیں رکی بابا جی، وہ کسے رکوائی کہیں رکوائی، حکم توحید ہویا کوئی ہے جو میرا محمد بچائے، بھائی آباد رہو یار، کیا بات ہے، ایک سطر بچے ہیں واسطے، جیڑا سوچیا ہی اسے جی بابا جی پانچ منٹ تھوڑا پڑھ کے گئے جی، یا علی یا علی، چھری کی دی گردن تے، شاباش بیٹے آپ بولو گے، کس دی گردن تے،
اسماعیل دی گردن تے اللہ کی پیا دین میرا محمد بجو مہربانی تواڈے غور نال سنن دی کیا بات بھائی چھری اسماعیل دی گردن تے اللہ دے محمد بچاؤ اے دا مطلب اے کوئی تعلق ہے او بھائی جس اسماعیل دی گردن تے چھری ہے اسے دی نسل چ محمد ہے ہاں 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 حضرت اسماعیل دی نہ کیڑا شیعہ یار جنو حدیث یاد نہیں آل حسین و منی بولو ایوانا من آل حسین اتھائیں تہے آج چھری چل دی ہے اسماعیل زبہ نسل مک دی ہے اللہ کے اسے نسل چو محمد بھیجنے کون بچے سی آو لمے ارواح چمبیا دے اجتماعے چا ہر کہیں دا دل لائی میں آکھاں لبیک یا اللہ کے نا بولن تو پہلے خرچہ سن لو بلا انہیں بھائی ایک گھنٹے دی تم عید پیر شفقت میں مکا چھوڑی مولا باخت نصیب کرنے زبان اچ مزید تاثیر انہیں فرمانے توحید کے پیوں دے محمد بچاؤ نبی عالم ارواح چاکھن لگے نسی بچاونے اللہ کے بڑا خرچہ ہے اجے ہر کوئی چپ پائی تے اللہ منگے پہلا خرچہ اکھیں دے وے دیا ماں قتل ہو سی تے چپ رہنا ہے جیو بیٹے میں بسم اللہ کا اکھاں دے وے دیا جی بسم اللہ میری ہو گئی مجلس اپنے بعد آپ پڑھنے سمجھو میرا اتنا ہی حصہ کافی ہے کوئی ہے جو محمد بچائے مالک ہم بچائیں گے خرچہ زیادہ ہے پہلا خرچہ اللہ دسے ماں دی اکھاں دے سامنے شہادت اجے نبیاں چو کوئی نہیں بولے یا حسین آکھے میرا اللہ میں حاضر تہاڈیاں نسل سلامت ہون بھائی بڑا بھلا ہو جائے بھائی ہائے داجر سین کول ہے حقیر کول تو فقط دعا ہے حسین خرچہ صرف اتنا تے نہیں جڑی میں گل پہلے کیتی آئی میرا اللہ حکم کرو میں خرچہ دے میرا نانا بچاؤ کوفہ بابے دے سر تے ضرب تے چپ میرا اللہ چپ راساں مدینہ حسن دا جنازہ تے 70 تیر مالک میری بہنا تیر چھکے سن میں تلوار نہ چیسا 28 رجب مدینہ چھوڑنے مولا ٹور پوسا کلا نہیں وجنا بہنا نال بادشاہ لے ویسا 2 محرم کربلا دا داخلہ بادشاہ پہنچ ویسا 7 دے بعد پانی نہیں پیونا اے ہنے مظہر بخاری صاحب پیا دیا نہ وعدے والا قافلہ پانی تے قدرت رکھ کے نہ پانی نہیں پیتا تے اللہ نال وعدہ آئی جد اللہ کہ نہ پانی نہیں پیونا دریا کول بند ہو سی تے تسا رہنا ہے اس لے حسین پیا دین میرا اللہ میرا نانا بچا میں ماشکی پا بن جا کرے سا شالا بھلے انہیں بھائی شالا بھلے انہیں بھائی پاک مخدومہ تواڑے تے راضی ہوں میں اندر باہر بیٹھے کھلوتے ہر آزاد آر تائیں ایک ہائے دی آواز اور میں طالب دعا مولا دے مداؤ مولا عزتاں بختاں تاثیراں چیز اضافہ کرن عزیز محترم سونی تساں ہائے کیتی میں 70 تواڈے حوالے پیا کرداں 10 محرم نو جنازے چاونن مظلوم آکھیا میں کلے چیساں اعتراض ہوندا ہے نا جو جنازے تے حسین کلے کیوں گئے صحابیاں دی مدد کیوں نہیں لئی اللہ نال وعدہ آئی نا کلے چیساں معیار صبر بھی کھیسا حسین 71 جنازہ چاہ کے خنجر تلے سجدہ مالک میں سجدہ دے سا شیطان ہی من ویسی فرمائے کلے نہیں 4 قدم تے دی بادشاہ میں سجدے دی دے وے دے ہمارے ویسا جڑا بندہ صبح تو ہن تک ہائے نہ کر سکیا ہوئے نبیاں دیاں چیخاں بلند ہوئیں جدا اللہ کے گل سجدے تے نہیں مکدی بہن دا برکا واہ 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 مرحبا جرو گمل اللہ جائیاں دے کاجو نے بھائی راضیاں ماں شبیر دی راضی ہونے کسے لمحے ممبر چھوڑ جاواں مجلس میری تمام ہے برکے دا نام آیا چپ نہیں ہوئے حسین
صرف ایک لمحہ توقف کیتا نے جے برقع دیونا ہے پوچھ لواں اجا حسین پیچھے نہ ہی ویکھیا یا بہن آکھے چپ نہ کرے نبی پہوے دینی بھلا ہونے بھائی بھلا ہونے بھائی بھلا ہونے بھائی حسین کربلا دامی دی دیگر تائیں خرچہ توں کر دامی تو شام جانے میں آلیا جانا میں بسم اللہ کراں حاضری دا مقصد پورا ہو گیا جدا معاہدہ لکھی گیا دستخط ہو گئے بھائی جی جدا دستخط ہو گئے نا معاہدہ گیا لکھیا اس ویلے اللہ کہ جبرائیل دمبا لے جا اسماعیل دی گردن تے دی گردن رکھ غیر محسوس طریقے نال چھری ہٹا کے نبی دی گردن تو دمبے دی گردن تے جبرائیل رکھی چھری چلی تے نبی اکھاں تو پٹی کھولی ڈٹھا تا پتر جیندا ہے حیوان ذبح فوراً دو رکعت نماز تا حکم شیعہ سنت ابراہیم پہلے قربانی کر تے وقت نماز پڑھ فوراً دو رکعت پڑھی میرا اللہ میری قربانی منظور نہیں اللہ کہ لا یکلف اللہ نفسا الا وسعہا تکلیف اتنی جتنی برداشت مالک میں منع تا نہیں کیتا میں تا چھری رکھی بیٹھا اللہ پیا دین یاد کر جدا تے خواب وچ کٹھائی تیری اکھیں تے پٹی آئی واہ بھائی واہ سارا دن انتظار کریں دے کس لئے موقع بنے تھے ہائے کریے آؤ جن وجہ تک موقع نہیں ملیا ہائے دی خیرات پنن دا تیری ہائے میں شام علی سین کو لپندا ذاکر زامن نہیں عالم زامن نہیں زامن ہوئے جنوں 72 جنازے تے ایک وین دی اجازت ملی ہے جدوں خواب وچ کٹھا ہی اکھیں تے پٹی آئی نہیں بادشاہ پھر توں ویکھ نہیں سکیا پتر دا خون تے وفدینا ہو بذبح عظیم عظیم ذبح نو ادا فدیہ بنا جائے مالک کو کتھے اسی فرمایا کربلا مالک کیڑا دا اور فرمایا آخری نبی تو بعد مالک کیڑا عظیم اسی ذبح ہون والا فرمایا ایک نہ اسی 72 تیرے تو نج فرق بڑا اسی تو ایک لے آئے پانی پیوا کے وہ سارے حسن تسے تو آندا ہے ماں تو لکا کے انہوں کرے سن ماما تیار کیڑا سونا ماحول ہے یار مجلس آخری نبی تو 50 سال بعد جمعے دا دن دا محرم جدا میں اکھ کربلا پہنچ وقت دیر نہ کریں عالم ارواح چوں عالم اجسام گزار کے نبی ٹر گئے آخری رسول دفن ہوئے تے حسین دا خرچہ شروع ہو گیا جنہ ہائے نہیں کیتی نانے دے دفن ہون دی دیر آئی ماں قتل ہو گئی جماعتی حسانی دا مہینہ ہے نا روز سن دے انہیں محمد دی دی شہادت شاباش میرے لال ماتم سونا لگتا ہے آزادار نو با حسین گلفام جی خرچہ دے ہونا شروع کر دیتا بھائی شفقت شاہ جی بابے نو ضرب لگی حسین چپ امیر نو تیر لگے حسین چپ امت آکھے وطن چھوڑ چپ کر کے روندیاں بہنا لے کے ٹر پیا تیرے مذہب وچ ماتم صرف جائز نہیں واجب ہے مکے آئے تے حج نہیں پڑیا روندے ٹر پئے مگر حسین چپ دو محرم کربلا پہنچن سات نو من تو خیمے پٹن 72 گھنٹے تسے رہن موقع ہی میرے حصے دی تمہید 4 لفظ تے ادھا وین دا محرم سوے پار تے سورج آئی تے اکبر لے پیا واہ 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 مرحبا جرکم اللہ مرحبا جرکم من سیدہ میں بابا جی ہر انداز نال بھائی شفقت بادشاہ جی علی اکبر بادشاہ دا مصاحب پڑھے ہیں آج خلیل اور فخر خلیل ایک وین کرے نا تے سلام کرے نا اکبر لتھن تے حسین ٹورن ترائے کتاباں ترائے انداز صاحب بحور الغمہ لکھے حسین بیٹھن گھوڑے تے بابا شفقت باز توان بھی یاد ہو سی کوئی 17-18 سال پہلے سائیوال ایک مجلس آئی حافظ حسنین مرحوم علی پور گھلو آلے انہا حسین دے سونے پتر دی پڑی آئی شہادت اے لفظ انہا پڑی آئی حافظ صاحب پہ پڑھ دیان بہور الغمہ آلے لکھی آئے حسین چڑھن گھوڑے تھے جو پتر چامہ بزرگ سمجھن جوانہ نہ سمجھ آوے تا گھوڑے دے ٹرن تو لگ دائی جو سوار دی دید مک گئی ہے گھوڑا کدی سجے ٹر دائی کدی کھبے ٹر دائی
پھر حسین گھوڑے تو لتھن، فارسی زبان دی مقتل دی کتاب نام کبریت احمر، انہاں لکھے حسین انج ٹرن جویں بندہ اندھیرے چ قبرستان ہی ٹرد ہے، آئے کرن والے کدی کتھائی جن دین کدی کتھائی جن دین، تے اے جنا نو ٹھیوانی اے نہیں جو حسین دا صبر موگی آئی، اکبر تے حسین دے درمیان آئی ہزاراں دی فوج، پتر نظر نہ آندا قاتلاں چوں جیندے کولو پچھیا کہیں میرا اکبر ویکھیا کوئی نیزہ مریندا ہا کوئی؟ شاباش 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 کر لوے جڑا بندہ علی اکبر دے مصائب وچ آئے نہ کر سکے مقدر نو ضرور رو لوے۔ میں بسم اللہ کراں، حق کنج بنتا ہے بھائی، ایک سطر آخ دے ماں، تیسرا انداز ریاض القدس پدر برناو شے پسر، بازو با بازو، اے بھی کمزوری نہیں، انج بھی پتر دے قاتلا ٹرا جائے، جنوں سمجھ آئی وہی تو بے ساختہ ہے نکلی سران دیا بیٹھے انسار جھولی چ پائے نے، صاحب ریاض روایت لکھی ہے زندگی دا رومن پیا دے نے، جیندے بدن تے لگی ہوئی مٹی برداشت نہ ہی نہ ہوندی، او دے جسم تے لگ ہویا ایک ہزار زخم ویکھ کے حسین اتنا رنن جو پیو دیاں ہنجو نال پتر دا منہ صاف ہو گیا۔ اے حد شالا کسے کتے دا محتاج نہ ہوئے جڑا ماتم وچ بلاندے۔ علی اکبر سینے تو ہاتھ چاہ، شہادت ساری پڑھا ایک گھنٹے دا مضمون ہے، گھڑیاں ویکھ لو چار تو پانچ منٹ بعد ممبر دیکھ کے میں سلام کر کے جا رہی ہوں، اتنا ہی میرا حق ہے، اتنا ہی بھائی جان میں نے پڑھنا چاہیے ہی، بیٹا پڑھے لکھے شریعت اور تاریخ جان نہ لیا، باپ بیٹھے ہو اکبر سینے تو ہاتھ چاہ، بابا نیزہ ترٹا ہو جائے، ماں پتر جایا ہی کوئی نہیں، جڑا ہاشمی نو سامنے آ کے مار لوے، اے نیزہ بھی حسین ابن نمیر مارے آ کانڈے چاہیے آ کے پھس سینے چ گئی آئی۔ اور صاحب مجالس المنتظرین لکھے پھل صرف تروڑے انس تلوار نال دستہ کٹ کے لے گیا جو حسین پھل، شاباش شاباش پتر جی نہیں بھائی، جوان نصیب ہونی بھائی، حسین واسطے برچی چھکنی سوکھی نہ ہوے، شالا جوانی مانے علی اکبر دا صدقہ۔ مجلس رات تک اختتام میرے تے نہیں ہونا، میں معافی منگدا، اوکھا مضمون آئی حکم ضرور آئی سارا، پھر معافی میں منگدا، میں پڑھ نہیں سکدا، میں تھائی تہاڈا سلام بھی کردا، علی اکبر ہاتھ چا میں برچی کڈا، اکبر آدن بابا برچی کڈن تو پہلے او بلا جندی اکھی تے پٹی آئی، او نال آوے جے دے ہاتھ چ رسی، شاباش شاباش شاباش، ہن ہائے کی جنے جو علی اکبر دے مصائب دا معیار ہائے کرن دا، او بھی بلا جندے ہاتھ پیر چ رسی آئی، او ماں آوے جے چھری دا نشان جٹھا تے روندی مر گئی، ماما بہنا بیٹیاں تواڈے جڑا تواڈے ال غلط ہاتھ ہی اک چاوے او شمر دی نسل اے، اے ستر تواڈے واسطے پیادا، اسماعیل دی ماں ڈٹھائی ایتھے چھری دا نشان، ترائی یا سات دہاڑے جیندی رہی آئی تے روز چوم کے آدی آئی، شکرے چھری چل نہ ہی اگئی، بھلے ہون تواڈے بھلے ہون تواڈے، ہائے کرنا ہائے کرنا، امام صادق علیہ السلام دی سنت اے روندیا ہائے کر، البکاء للحسین کتاب اے، ہائے کرنا امام دی سنت اے، اے ماں دی فطرت آئی، ذرا ماں دا صبر دا وزن کرنا، او ماں آوے میری اماواں دے کول، کچھ دیر بعد حسین آدن تے دو آنکھیں، نبی سارے آ گئے نہیں، او دروازے تے اسماعیل دی ماں آ گئی ہے، جس بندے سار چاویں میرا بھائی علی اکبر پیا پڑ دیں، میرا لال سار چاویں میں حسین دے سونے پتر دی شہادت پیا پڑ دیں، استہائے نہ کرے سے اس ماں نو بڑا دکھ لگدا ہے جنوں قبر چ حسرت ہے کوئی میرے اکبر نو رویا، بی بی حسرت لے کے آئی اکبر دی، ہائے کریں تو سیر ہون جھکا نہ کر، ہون تو ہی سونی مکان دیتی آئی، میں او سطر کوئی نہ پڑھ سا جڑی تیرے تو برداشت نہ ہوئے، نبی آ گئے، کائنات دیاں نگاہاں پیو دے ہاتھ تے پتر دے سینے تے مرکوز ہو گئیاں، حسین کھپا ہاتھ رکھے پتر دی چھاتی تے، سجا پایا نے برچھی دے پھالے چ، پہلی دفعہ برچھی ہلائی نے جوانا، او برچھی نہیں علی اکبر ہل گئے، اکبر آدن بابا ناراض نہ ہوا ہے، میں نہیں پیا ہلدا، اللہ دی کائنات وچ زلزلہ آیا ہوا ہے، حسین دوجا حلاوہ دیتا ابراہیم کانڈ کر کے آدھا میرا اللہ مان گیا، میں ہو رہا اے ہو رہے، اے میار علی اکبر نو رومن دا، اے میار علی اکبر نو رومن دا، یا آخنا نہ جی حکم دیتا نے تو ایک ہائے تا انکار نہ جو پتہ لگے علی اکبر پیا پڑھیندا ہے، رکے بھائی اتھائی دروازے رکے، او بھائی ہن مجمانا چیرے علی اکبر دی شہادت ہے،
روکے دا رستہ ہون اگے کوئی نہ آوے میں ہون تک رستہ نہیں روکیا مت تیرے آون دی وجہ تو تیرا کوئی بھرا علی اکبر نو تو تھائی کوشش کر تن اکبر دی ماں ہنج دی خیرات نہ دےوے میں شام تائیں ذریعہ چومیاں ہی نہیں تن اگا آون دی لوڑ ہی نہ پوسی کچھ دیر بعد اکبر آ دین بابا نبی تا من گئے پر برچھی باتی کاٹ لو جو ہر کوئی من ونجے قاتل من ونجے میں صلاح دینا ایک ہاتھ نال نہیں نکلنی ترائے کنڈیاں او میری پسلیاں چ پھس گئے بابا دو ہتھاں دا زور لا جن میں نظر آنا ذرا میں وکھیا ہے حسین سجا زانو چا کے رکھیا ہے پتر دی چھاتی تے دو میں ہاتھ برچھی اچ پا کے بسم اللہ ہے وا باللہ چھوڑ دے بھی کیوں چہرے دا پرسا کرن والا چھڑ دے ماں جی بسم اللہ کرا اس انداز نال برچی دے اتنے جگر ہر شل ودا گیا دن دین بچ پوی تا ایڈے سونے نو روندا ہی نہ بھلا ہونے بھائی صرف آخیا نہیں ود کنڈ چکیتی آ دن اللہ تین دتا میرا کچھ نہیں لگتا جبرائیل پیر نپ گیا دے کنڈ نہ کر اللہ پیا دے یار شروٹ ویسی ہوں شہید ہے میرا سمجھ کے رو پیچھے والا ہے علی اکبر اللہ آ کے بھائی سطر میں آخنی ہے نسل آزادار ہو غیرت نال حسین رومن والے آزادار ہو ہانج نال روندے ہو تواڈے حوالے سطر کرے نہ جتھے یاد آئی ہائے ضرور نکل سی پیچھے والا ہے اکبر ان دشمنا دے سامنے نہ روندا ایک وعدہ نے بہنا تن کناتا دے اندر لے وینا آگے تکیبے جت لکھے حسین چاہے علی اکبر نو انج جڑے میرے سنی برا بیٹھے ہو مین پتا ہے کتنے کتنے والے سنت بھائی بیٹھے انہوں نے ماتم کی وجہ تمہیں سمجھاواں تواڈے تے سوال کرے نہ شیعہ ہائے کرے سن بھائی جان سنی نو پتا لگ سی اسی کیوں رونے آ وجہ اے یا کدی سنیا ہی جو کہیں جنازہ چاہیا ہوئے تے جیڑا جنازہ چاہے انہوں کوئی مارے حسین علی اکبر چاہ کے ٹورے نے کداؤں تیر کداؤں پتھر کداؤں اللہ بار ود کنڈ تو لہا کے موڈے نال لا کے آ دین اکبر میرے نال بلیندا وے اکبر میرے نال گلا کریندا وے میرے گلے چ پائی پا میں تیرے سینے تے ہاتھ رکھدا اکھی بند نہ کرے میں بہن نال وعدہ اللہ مان اللہ حوصلہ بھائی حوصلہ بھائی نیاز حسین حوصلہ میرے لال حوصلہ جوانی امڑ میں بہن نال وعدہ کر رہا میں جیندا لے آسا بہن دے وعدے دا نام آئے داڑی چوم گیا دے اپنا اپنا مقدار تسا وی کر رہا میں وی کر رہا ادھا منٹ حوصلہ جا رہا میں سلام کر کے میں اتھے ہی چھڑ دے ماں تو بھائی جی مجلس دا مکمل ہے جی میں نوکری کرا ہاتھ نہ جوڑو جتنا رومنا رومنا بیٹھ کے میں کردا پیا سلام انج ہائی علی اکبر بادشاہ دا سر اتھے اتھے آئی حسین دی باں داڑی چوم دے انتیا دے انکھی بند نہ کریں اکبر میں راحت نہ اجاڑے چاند قدم کناتاں دوران جیڑا سر ایتھے آئی او لوین لگی ہے گلے چوبائی کھلن لگ گئی ہیں اکھی وی بند ہوئیں حسین پتر جا کے دوڑے نا آخری کنات اندر سما کے موڑے تو چادر لہا کے آدن جنا ملنا جی دے آئے وہ اکبر کو جلدی دیر نہ لاؤ او میرا نہیں بچدا سبحان اللہ جی ملک علی رضا کھوکر آپ سائیوال رن سے اٹھا کے لائے خیام میں رن سے اٹھا کے لائے خیام میں محشر تلک رہے گی تھکاوٹ حسین کو محشر تلک رہے گی تھکاوٹ حسین کو ایک مجلس پاک دا اعلان 23 فروری سالانہ مجلس سے 23 فروری با مقام ڈفر کے جس سے بھی پڑھن والے حضرات ذاکر البیت